نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے غلام حضرت ابو سعید رضی اللہ تعالی عنہ آپ فرماتے ہیں قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم انا سید ولد آدم یوم القیامہ ولا فخر وبیدی لواء الحمد ولا فخر وما من نبی يومئذ آدم فمن سواه إلا تحت لوائي وأنا أول من تنشق عنه الأرض ولا فخر رواه الترمذی۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے غلام حضرت ابو سعید رضی اللہ تعالیٰ عنہ روایت کرتے ہیں کہ آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ میں قیامت دے دن اولاد آدم دا سردار ہوں، یعنی جنی بھی اولاد آدم محشر دے میدان دے اندر جمع ہوئے گی نا، میں انہاں دی سرداری فرماؤں، میں انہاں دی رہبری فرماؤں، میں انہاں دی بخشش اور مغفرت دا سبب بن، میں اللہ کولوں سب واسطے دعا کر، میں اینا ساریاں دے طرفوں اللہ دے اگے اینا دی وکالت کر، اللہ تبارک و تعالی دے عذاب کولوں اینا نو نجات دینا۔ فرمایا میں قیامت دے دن اولاد آدم دا سردار، اور فرمایا لیکن میں اس چیز دا فخر نہیں ہے، میں اس چیز دے اتے فخر نہیں کردا، غرور نہیں کردا، تکبر نہیں کردا کہ اللہ تبارک و تعالی نے مینو اتنا بڑا منصب عطا فرمایا۔ حضور فرماتے ہیں اور میرے ہاتھ دے اندر حمد دا جھنڈا ہوئے گا، اللہ دی حمد دا میرے ہاتھ دے اندر جھنڈا ہوئے گا، اور میں فخر نہیں کردا، میں اس چیز دے اتے بھی فخر نہیں کرتا۔ اس دن کوئی نبی آدم علیہ السلام اور اینا دے سوا کوئی ایسا نہیں ہوئے گا جڑا میرے جھنڈے تھلے نہ آ جائے۔ آدم علیہ السلام تو لے کے جننے بھی نبی آئے نے 1,24,000 کم و بیش، حضور فرماتے ہیں کوئی ایسا نبی نہیں ہوئے گا جڑا میری طرف نہیں آئے گا، سارے نبی بھی اس میرے جھنڈے تھلے آئے۔ نبی اکرم تاجداری انبیاء صلی اللہ علیہ وسلم نے غلام میں میرے جھنڈے تلے نال گے، میں اینا دے وچوں پہلا ہاں جس دے واسطے زمین کھلی گئی، زمین کھلی گئی تو مطلب یہ کہ جدوں قیامت قائم ہوے گی ایک باری پوری عالم کائنات نو موت ہے، جناب اسرائیل علیہ السلام نو بھی ملک الموت نو بھی موت آئے گی، عالم کائنات دے اندر صرف رب تو علاوہ کوئی چیز باقی نہیں، لیکن جدو قیامت دا دن ہوئے گا پھر سارے اپنے قبروں دے وچ اٹھن گے۔ حضور فرماتے ہیں انہاں وچوں سب تو پہلا میں ہواں گا جنہاں واسطے زمین کھلے گی، یعنی قبر دے وچوں جڑے اٹھن گے سب تو پہلے میں ہی قبر دے وچوں اٹھاں۔ نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم نے غلاموں اور فرمایا میں اس چیز دے اوتے فخر نہیں کرتا۔ آقا علیہ الصلوۃ والسلام نے غلاموں اس حدیث مبارکہ دے اندر چند گلاں نے، پہلیاں گلاں اے کہ انج سوچو کہ عالم کائنات دے اندر رب تعالی تو بعد اگر کسی دی شان ہے تے او تاجداری کائنات تواڈے تے میرے نبی دی ہے، رب نے اپنے بعد کسی نو مقام دتا ہے، منصب دتا ہے تے او تواڈے تے میرے نبی حضرت محمد مصطفی احمد مجتبی صلی اللہ علیہ وسلم نو عطا کیتا ہے۔ حضور دا کلمہ پڑھن والے ہو اور حضور نو جڑے مقامات ملے نے قیامت دا دن ہوئے گا، اگرچہ مندے نے دنیا دے اندر شفاعت کرنے والا شفیع رہبر رہنما دنیا دے اندر رہتے ہوئے حضور نو مندے نے یا نہیں مندے، یہ سارے او دن آقا علیہ الصلوۃ والسلام دی پاک پردس دے اندر دست بستہ ہو کے کھڑے، صرف انسان نہیں، مخلوق نہیں، بلکہ آدم علیہ السلام تو لے کے آخری نبی رسول یہ سارے بھی حضور فرماتے ہیں کہ میری حمد دا جڑا جھنڈا ہوئے گا نا، اللہ تبارک و تعالی دی حمد دا جھنڈا جڑا ہوئے گا نا، اس جھنڈے تھلے یہ سارے بھی جمع آقا علیہ الصلوۃ والسلام دا کلمہ پڑھن والے ہو، حضور دے غلام ہو، میں پیدا ہوواں گا جس دے واسطے زمین کھلے گی، یعنی قبر دے وچوں سب تو پہلے میں ہی اٹھاں گا۔ حضور دے غلاموں یاد رکھو ساریاں عزتاں ساریاں شاناں آقا علیہ الصلوۃ والسلام واسطے، اور اس کے بعد
باقی انبیاء واسطے، باقی رسولہ واسطے، پھر باقی امتہ واسطے، خاص کر سب تو اعلیٰ امت امت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم۔ حضور کے غلاموں ساڑی خوش نصیبی ہے کہ اسی دنیا دے اندر رہندی ہویا بھی حضور نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم دے نال محبت دا اظہار کرنے، حضور دے نال اسی محبت رکھنے۔ او بھی لوگ ہون گے جڑے دنیا دے اندر بغض رکھ دینے، قیامت دے دن انہاں نوں اس چیز دا اظہار کرنا پوے گا، لیکن ساڈی خوش نصیبی ہے اسی دنیا دے اندر بھی محبت دا اظہار کرنے اور انشاءاللہ قیامت دے دن بھی اسی رسول اللہ صلی اللہ علیہ وسلم نوں شفیع مناں گے، شفاعت کرن والا مناں گے، اللہ دے اگے سفارش کر کے آقا علیہ الصلوۃ والسلام سانو دوزخ تو نجات دلان گے اور جنت دے اندر پہنچان گے۔ راہ اللہ تعالیٰ تعالیٰ میرے اسی سارے دنیا دے اندر رہتے ہویا حضور دے نال محبت رکھن دی توفیق عطا فرمائے۔ ما علینا الا البلاغ۔